ان المسلمین والمسلمات والمؤمنین والمؤمنات والقانتین والقانتات والصادقین والصادقات والصابرین والصابرات والخاشعین والخاشعات والمتصدقین والمتصدقات والصائمین والصائمات والحافظین فروجهم. الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. محمد رسول الله والذين معه. وقال النبي صلى الله عليه وسلم لا تسبوا أصحابي. وفي رواية الصحابي كالنجوم. صدق اللہ العظیم. تمام قسم دیاں تعریفات، تسبیحات، تمہیدات، تمجیدات اللہ وحدہ لا شریک دی ذات پاک واسطے. درود و سلام نبی رؤوف الرحیم شفیع المذنبین جناب سیدنا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی بابرکت اطہر و اعلیٰ و بالا واسطے. میں انتہائی زیادہ شکر گزار ہاں مسجد انتظامیہ چودھری عاشق بسرا صاحب، بھائی خاور صاحب، نصیر فاروقی صاحب، رانا عباس صاحب اور دیگر جتنے احباب نے کھینا نے تھوڑے جیسے نیک احباب دی زیارت دا شرف نصیب فرمایا. سارے انساناں دے وچوں سب تو افضل نبی اور رسول ہویا کر دے. کوئی غیر نبی انہاں دی عظمت دا مقابلہ نہیں کر سکتا. اور ساریاں نبیاں اور رسولاں دے وچوں 5 اولو العظم رسول انہاں سب تو افضل اور اعلیٰ و بالا. حضرت نوح نجی اللہ، حضرت ابراہیم خلیل اللہ، حضرت موسیٰ کلیم اللہ، حضرت عیسیٰ روح اللہ اور حضرت محمد صلی اللہ علیہ وسلم حبیب اللہ. یہ 5 اولو العظم رسول سارے رسولاں چوں افضل ہیں. اور انہاں 5 رسولاں دے وچوں بھی ساڑے پیر و مرشد، ساڑے رہبر، ساڑے آقا جناب سیدنا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم سب تو افضل. اور بلا شبہ وہ لوگ جنہاں نے نبیاں دا دیدار کیتا، نبیاں دے نال رہے، نبیاں دی دعوت دا اقرار کیتا، نبیاں دا کلمہ پڑھیا، نبیاں دا ساتھ دیتا، نبیاں دی پیروی کیتی، تباہ اطاعت کیتی. اے لوگ ساری انسانیت دے لوگاں وچوں افضل ہیں. لیکن سارے نبیاں دے جو امتی نے، اصحاب نے جنہاں نبیاں دا دیدار کیتا ہے، انہاں وچوں بھی سب تو اعلیٰ میرے نبی دے اصحاب نے.
نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا کہ کوئی بعد اندر آنے والا شخص احد پہاڑ جتنا سونا خرچ کرے اور میرا صحابی ایک مٹھ جوواں دی خرچ کرے او دے برابر او دے مقام او دے ثواب او دے اجر نو نہیں پہنچ سکتا. یہ صحابیت دا مقام ہے. تے سارے صحابہ دے دیوانے ہیں نا، اسی منن والے ہیں. ذرا ہاتھ کھڑا کرو ہاں جڑا جڑا منن والا ہے. اللہ انہاں ہتھاں بھی سلامت رکھے، تانوں سارے نوں سلامت رکھے. ہوں ذرا اینا دسو ہاں صحابی کہندے کنوں؟ محبت ساڑی بہت ہے، دعوے بڑے نے. صحابی کیا کس نوں جاندا ہے؟ کیا بہت ہی نمازاں پڑھنے والے نوں صحابی کیا جاندا ہے؟ کیا بہت ہی عبادت کرنے والے نوں، صدقات و خیرات کرنے والے نوں، تلاوتاں کرنے والے نوں، ریاضتاں کرنے والے نوں، قیام کرنے والے نوں، نمازی نوں بھلا صحابی کیا جاندا ہے؟ کیا عملاں دی بنا دے کوئی صحابی بندا ہے؟ صحابی اس نوں کیا جاندا ہے جنہیں حالت ایمان اندر میرے نبی دا دیدار کیتا ہوئے اور پھر حالت ایمان تے ہی دنیا تو رخصت ہویا ہو. گویا جیڑی اکھ نبی نو ویکھے او ایمان والی اکھ صحابیت دے رتبے نو پہنچ دیئے. تے عملاں دے نال بندہ صحابی بن سکدا، تے جے عملاں نال کوئی صحابی بن نہیں سکدا تے پھر کسے صحابی دا عمل لے کے تبرہ بھی نہیں کیتا جا سکتا. کسے صحابی دا عمل لے کے او دیتے زبان درازی بھی نہیں کیتی جا سکتی. آج دے مسلمان دی حیثیت کیے کہ صحابی تے تبرہ کرے یا تے کہے کہ میں صحابی بن سکنا. پھر اسی ویکھیے جدوں میں صحابی بن سکدا ہی نہیں، او دے رتبے نوں پہنچ سکدا ہی نہیں، تے پھر مینوں اجازت نہیں کہ میں زبان درازی کراں یا غلطیاں بیان کراں. نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا اصحابی کن نجوم. یہ حدیث مبارکہ بہت سنی. نبی پاک نے فرمایا میرے صحابہ اے ستاریاں دی مانند نے، ستاریاں دی مانند نے، چمک دے ستارے نے. ستارہ چمک دے آسمان تے آج بھی چمک دے نے. کہنے دا مقصد کیا ہے نبی پاک دا؟ پہلے دور دے اندر جتنے بزرگ احباب بیٹھے نے یہ جانتے ہونگے لوکی اپنے راہ ستارے ویکھ کے متعین کر لیندے سن کہ اے راہ ادھر ہے، ادھر شمال ہے، ادھر جنوب ہے، ادھر مشرق ہے، ادھر مغرب ہے. ستارے عمل ویکھ کے نبی پاک نے فرمایا اصحابی کن نجوم، میرے صحابہ سارے دے سارے ستاریاں دی مانند نے. جڑے بھی صحابی دا پلڑا پکڑے گا، دامن پھڑے گا، وہ صحابی علی پاک تک لے کے جائے گا، علی پاک حضرت عثمان تک، حضرت عثمان حضرت عمر تک، حضرت عمر حضرت ابو بکر تک، اور حضرت ابو بکر نبی پاک تک لے کے جائے. ہندرہ سننا اللہ پاک نے صحابہ نو شانہ کس قدر عطا فرمائیاں نے، منصب اللہ نے کتنا عطا فرمایا ہے. میرا آج دا موضوع ہے نبی تے صحابہ، نبی تے نبی دے وفادار، نبی تے نبی دے پہرے دار، نبی تے نبی دے جانشار، نبی اور نبی دے سپاہی. ذرا اللہ دے قرآن دے غور فرمانا. اللہ پاک نے قرآن پاک اندر جسے میرے نبی دا ذکر کیتا ہے، نال میرے نبی دے صحابہ دا ذکر کیتا ہے. اللہ پاک نے اپنی پاک کلام اندر اعلان فرمایا ہے محمد الرسول اللہ والذین معه اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا سیماہم فی وجوہہم من اثر السجود ذالک مثلهم فی التوراۃ ومثلهم فی الانجیل
اچھی کہہ دیو سبحان اللہ دا مانی ہے وے اللہ تو پاک ہے تے میں دعا کرنا اللہ جڑے تینوں پاک کہن آپ بوا بعد اندر بار جان پہلا تو پاک کر چھڑی میں رمضان چ دس کے گیا سی ایک درخت لگدا ہے جنت وچ او دا سایہ کنا ہے 100 سال تک عربی نسل دا گھوڑا دوڑدا رہے او دا سایہ ختم ہوندا گویا اینی جگہ اللہ تیرے ایک وری سبحان اللہ کہنا عطا کر چھڑ تے نہیں پلاٹ لینے اج کہو ہاں سبحان اللہ اللہ پاک نے جتھے میرے نبی دا ذکر کیتا وے آج جتھے میرے نبی دا عہدہ دے منصب بیان کیتا وے اللہ پاک نے فرمایا محمد الرسول اللہ میرے پاک محمد اللہ دے رسول بن کے آئے نے اور رب دا جز دے رب دا حصہ نہیں بن کے آئے اور رب دے جناب علی اور شریک دے ساجی بن کے نہیں آئے اور رب دے اختیارات اندر شریک بن کے نہیں آئے اور بلکہ رب دے پیغام رساں بن کے آئے نے اور رب دے پیغمبر دے رسول بن کے آئے نے والذین معو اللہ پاک نے فرمایا ہے اور میرے محمد اللہ دے رسول نے اور میرے نبی دے نال چلنے والے جانشار بھی عام نہیں جے اور میرے نبی دے نال جڑ جانے والے نے اور میرے نبی دا ساتھ دینے والے نے میرے نبی دے جناب علی اور قدم دے نال قدم ملانے والے نے اور فیصلہ بادیا امین پر بنگلے والے تی چک والے نبی پاک دے صحابہ کون نے جڑے پاک نبی دے لڑ لگ گئے سو رب دیو نانو پر لگ گئے جڑے پاک نبی دے لڑ لگ گئے سو رب دیو نانو پر لگ گئے ہر صحابی میرے پیغمبر دا رب دی جنت دا مہمان ہویا اللہ پاک نے فرمایا میرے نبی دے نال رہنے والے آپس اندر بڑیاں محبتاں کرنے والے نے اور کافران واسطے سخت نے اور جڑا صحابہ نو مندہ بولدا وے لگدا پھر انہوں سخت لگ دینے سانوں دے بڑے چنگے لگ دینے دل دے جانی نے ساڑے دل دے جانی نہیں بلکہ این دل نے دل نکل جائے جسم بے جانے ساڑے دلان جو صحابہ دی محبت نکل جائے ساڑے دلان جو ایمان نہیں رہ سکتا صحابہ دل نے صحابہ جان نے صحابہ سانوں دے بڑے پیارے لگ دینے دے جنہاں نوں نہیں چنگے لگ دے انہاں نوں سخت لگ دینے تے لگ دے رہن اللہ پاک نے فرمایا اشداء علی الکفاری لگ دینے تے لگ دے رہن سخت تے انہاں نوں لگ دینے جڑے کافر نے میں کسی نوں کافر کیوں کما کوے صحابہ نوں میں نہیں ماندا میں کہاں گا اشداء علی الکفار فتوہ لان دی لوڑے نہیں رب نے لا چھڑے اشداء علی الکفار آقیدے اللہ پاک نے میرے نبی دے ایمان دا ذکر کیتا ہوئے اور صرف نبی دا ذکر نہیں کیتا نبی دے نال صحابہ دا ذکر کیتا نبی دے صحابہ نبی اور صحابہ اللہ پاک نے فرمایا آمن الرسول بما انزل الیہ من ربہ والمؤمنون اللہ پاک نے فرمایا ہے سب تو اللہ درجے دے مومن میرے رسول نے سب تو پہلا قرآن نو منن والے قرآن تے ایمان لے آنے والے اول درجے دے مومن میرے رسول نے آمن الرسول بما انزل الیہ من ربہ والمؤمنون اور نبی تو بعد نبی دے صحابہ نے جنہیں ایمان اندر نبی پاک اللہ نے ایویں ایمان اندر نبی دے یار بھی اللہ نے جویں نبی پاک دا ایمان آلہ ہے ایویں نبی دے یاران دا ایمان بھی آلہ ہے
اور کتے اللہ پاک نے نبی پاک نو استقامت اختیار کرنے دا حکم دیتا ہوئے، اور صرف نبی نو حکم نہیں دیتا، نبی نو نہیں دیتا، اور نبی دے نال نبی دے یاراں نو بھی حکم دیتا ہوئے اللہ پاک نے فرمایا فاستقم کما امرت ومن تاب معک۔ اللہ پاک نے فرمایا اے محبوبہ سونیا استقامت اختیار کرنی جے، اور دین اسلام تے پکیاں ہو جانے، دین اسلام تو ڈولنا نہیں، آپ بھی پکیاں رہنا میں اپنے صحابہ نو بھی پکیاں رہن دی تلقین کرنی ہے۔ اور میرے نبی کس قدر پختہ رہے نے، مارا کھادیاں نے پر دین نہیں چھوڑیا، مارا کھادیاں نے استقامت نہیں چھوڑی، مارا کھادیاں نے رب دا جڑا لڑ پھڑیا لڑ نہیں چھڑیا۔ نبی پاک دے جناب علی کمر تے اونٹ دیاں موجیاں رکھیاں گئیاں نے پر دین نہیں چھڑیا۔ نبی پاک دی بیٹی نو خنجر لگے نے دین نہیں چھڑیا۔ نبی پاک دے دندان شہید ہوئے نے دین نہیں چھڑیا۔ اتنا تنگ کر دیتا گیا وے کہ مکہ چھوڑ کے مدینے وال جانے تے مجبور ہو گئے نے پر دین نہیں چھڑیا۔ نبی پاک دے گل اندر صافے پا کے وٹ جاڑ جاڑ کے نبی دے صحابی بند کرنے دیاں کوششاں کی دیاں گئیاں نے پر دین نہیں چھڑیا۔ آدھی وجہ کی ہے فاستقم فاستقم، اب میں صدقے نبوت دا اعلان کر کے محمد نے بونڈاں دی کھکھر ہلائی، یہودی عیسائی ایرانی تورانی، یہودی عیسائی ایرانی تورانی، پھڑو مارو مارو دہائی دہائی، ساڈے معبوداں دا بے ادب جمعیاں لئی پھر دائی کو خدا دی خدائی۔ نبی پاک نے تکلیفاں برداشت کی دیاں نے پر دین چھڑیا۔ وجہ کی اللہ نے آرڈر دیتا فاستقم، استقامت اختیار کرو، پکے ہو جاؤ۔ کما امرت ومن تاب معک، جڑے تاڑے نال نے نا ومن اندر سے آبا تاب معک، جڑے تیرے نال نے تیرے جانشار نے اونا نو بھی کو پکیاں ہو جان۔ کیویں دے پکیاں ہوئے نے، کیویں دے پکیاں ہوئے نے، جے کر نبی دی بیٹی نو خنجر لگے نے پر پہلا ویکھو نا مائی سمیہ دے خنجر بھی لگے نے، جے ویکھو نا نبی پاک دے دندان شہید ہوئے نے پر ویکھو تے صحیح پہلا جناب یاسر دیاں قربانیاں تے ویکھو نا، ویکھو تے صحیح جناب حضرت بلال بن رباح، حضرت بلال حبشی رضی اللہ تعالی عنہ، بلال تیری عظمت کو لاکھ بار قربان جاؤ۔ سانو بڑے دعوے نے اپنی محبتاں دے، اپنے پیار دے، بڑی دعوے، لیکن دیکھو حضرت بلال دا ایمان کیسا ہے، کدی سینے تے باری پتھر نے پھر بھی احد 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 کہہ رہے، کدی کولیاں تے لٹایا جا رہے ہیں، چربی جسم دی نکل کے کولے پہ ٹھنڈے کر دیئے پھر بھی کہہ رہے ہیں احد احد احد۔ تے کدی اوباش لڑکیاں نو انہ دی رسی پکڑا دیتی جاندی کسیٹ دے پھر دے نے گرم ریتاں تے پھر بھی کہہ رہے ہیں احد احد۔ کیندہ امیہ تینوں مول لے آیا میں، ویلے نہ کمینوں اناج کھوایا میں، ہو گئے مرید اج ہو گئے مومن اج پتہ اے پایا میں، حضرت بلال اگوں آہو جی پکار دا نام محمد والا۔ حضرت بلال کی کہندے نے پوج پوج بت ساری عمر لنگا لئی، پوج پوج بت ساری عمر لنگا لئی، رب تو بیگانے ہو کے رب تو بیگانے ہو کے میں عمر گوا لئی، شکر خدا دا دو
دولت اور تیرے کو توحید دی دولت ہے اینو عام نہ جانی اور توحید دی دولت اور دنیا دیاں ساریاں دولتاں تو قیمتی جے اور شکر خدا دا دولت اج وحدت دی پا لئی پڑھ لے کلمہ دلوں اور پڑھ لے کلمہ دلوں اج سچی سرکار دا نام محمد والا اور مولانا شمشان کی کہندے نے بس کر شمشان ہوئے لمبی کہانی ہوئے بس کر شمشان ہونا لمبی کہانی ہوئے وانگ بلال کس نے جان کوہانی ہوئے تے وانگ صدیق کس نے دولت لٹانی ہوئے ساڈا تے ایمان نہیں جے اس معیار دا نام محمد والا صلی اللہ علیہ وسلم ایتھے ہی بس نہیں نبی پاک دے صحابی ہجرت کرنا چاہ رہے نے مکے و مدینے وال جانا چاہ رہے نے اپنی اولاد نال لیں دینے بیوی نو نال لے آوے اور روپیے دے پیسے دے مالو سر نال لے آوے تے مکیوں نکل کے مدینے وال جانا چاہ رہے نے مکے والے آ گئے رک جاؤ مدینے نہیں جا سکے جی وجہ جڑی بیوی نو نال لے کے جا رہے ہیں یہ ساڑی بیٹی یہ لیا دا یہ نال جان نہیں دینی انہاں کیا اچھا بیوی رکھ لو بیوی چھڑ دیاں پھر منو میرے نبی کو جا لین دو گے ہائے ہائے انہاں کیا چلا جا بیوی چھوڑی اولاد لے کے جان لگے انہاں کیا رک جا اولاد تیرے دے بطن جو پیدا نہیں ہوئی ساڑی بیٹی دے بطن جو پیدا ہوئی ہے یہ بھی چھڑ جا کہنے لگے بیوی چھڑ دیتی ہے اولاد چھڑ دینا پھر تے منو میرے مرشد کو جا لین دیو گے آئے آئے انہاں کیا ٹھیک اولاد بھی چھڑی بیوی چھڑی مال تھوڑا جیسی لے گے نگلن لگے انہاں کیا رک جا تے روم تو چل کے آیا ہے تیرے کل تے شے ہی کوئی نہیں سی سارا جو چھاڑے علاقے جو کمایا ہے نال نہیں لے جا سکے مال بھی چھڑیا اولاد بھی چھڑی بیوی بھی چھوڑی سب کچھ چھڑ کے تے میرے نبی دے در تے آ جانتے فاستقیم کما امرتا جی میں اللہ نے حکم دیتا ہے میں استقامت اختیار کی تھی اور جناب علی جے میں ذکر خیر کران ایک دفعہ حضرت خبیب رضی اللہ حضرت خبیب اینا دے قابو آ جاندے نے اور حضرت خبیب نے ایک جنگ دے انہاں دے نا مکے والے آندے کچھ سردار قتل کیتے سن انہاں کہ اج خبیب اشتہاری بندہ ساڈے ہتھی آ گیا ہے تے انج کریے انہوں سزا تے دینی ہے کیوں نہ ہوئے کو بڑا ڈاکہ ماریے خبیب دا ایمان ہی لٹ لئیے حضرت ابو سفیان نے یہ کلمہ نہیں پڑھیا اور تاریخ پڑھنے والے تاریخ دے طلباء اور علماء شیوخ جاندے نے حضرت ابو سفیان رضی اللہ تعالیٰ عنہ بڑے دنا آدمی سے پھانسی دا آرڈر ہو گیا کہنے لگے خبیب گل سن تینوں پھانسی نہیں دین دے تینوں پھانسی نہیں دین دے صرف اینا کہہ دے کہ کاش میری جگہ تے نبی پاک ہون تے میں بچ جاؤں صرف اتنا کہہ دے کاش میری جگہ تے نبی آ جان میں بچ جاؤں اینا لفظ بول دے نہ نبی تک اسی جا سکنے ہیں ابو بکر و عمر عثمان و علی دے پیرے ان پلا کوئی نبی دا بال بھی باکھا کر سکتا ہے جا سکتے نہیں بس تیرے کہن نہ فرق پیندہ کوئی نہیں کہہ دے تے قربان جاواں فاستقیم کما امرتا حضرت خبیب کہندے نے او چلیو کیویں دیاں گلاں کر دے ہو او کیویں پاگل ہو گئے ہو دیوانے ہو گئے ہو خبیب دا ایمان دا لیول ویکھو حضرت خبیب نے جلے الفاظ ارشاد فرمائے سونے دے پانی نہ لکھیں دے قابل حضرت خبیب کہنے نے نبی پاک پہلو دے بل لیٹے ہون پاسے پار لیٹے ہون آرام کر رہے ہون نبی پاک اپنی کروٹ تبدیل فرمان کانٹا چوبے
خبیب کہندا کانٹا نہ چبھے خبیب دی جان لگی جائے خبیب دی جان جاندی ہے جائے اور انہوں نے سولی تے لٹکانا حضرت خبیب نو سولی تے لٹکانے دے ارادے کر لینے اور حضرت خبیب کی کہندے ہونگے اہل دل نے ترجمہ کیتا کہندا کیے اور اس جرم تھی پاہے لامل اور کیوں میں تیرے سنگ لائیاں کیوں کر ایکو رب پجیندہ بس ایہو قصور خطائیاں کترا کترا کترن مینو تے تد بھی مول نہارے آتی چک والیا نبی نے یاریاں لانیاں نہیں نبی نے محبت دے رشتے رکھنے نہیں یاری لائیں خبیب جئی یاری لائیں خبیب جئی جند جاندی تے جاوے پرنا نقش محبت اندر پرنا نقش محبت اندر ہرگز ہرگز آوے نبی پاک دے صحابہ بھی استقامت اختیار کر گئے صرف ایتھے ہی بس نہیں حضرت عبداللہ بن حذافہ سب کو رضی اللہ تعالی عنہ ایک آتش پرست بادشاہ نے پکڑ لیا کنے دن قید اندر رکھیا بھوکیاں پیاسیاں رکھیا آفر کروائی میری بیٹی علاقے دی پورے ملک چ سب تو زیادہ خوبصورت نکاح کر لے ایمان چھڑ دے نبی نہ جڑا تیرا تعلق ہے وہ توڑ دے اللہ دی توحید تو پھر جا نکاح بھی بیٹی نہ کر دیاں گا ادھی سلطنت دا تاج بھی تیرے سر تے رکھ دیاں گا حضرت عبداللہ بن حذافہ نے انکار کر دیتا اور انکار کرن تو بعد انہیں ایک کام کیتا ایک انہاں دے ساتھی نو پکڑیا نیزے دی نوک نہ جسم قریدنا شروع کر دیتا تھوڑے تھوڑے زخم لگاوے یک بار جان نکل جائے لیکن ہلکا ہلکا کٹ لگانا ہلکے ہلکے زخم دینا بڑا تکلیف دے معاملہ ایک کرن تو بعد ویکھے حضرت عبداللہ بن حذافہ نہیں پھرتے جنگجو بڑے نے دلیر بڑے نے سینکڑیاں دا کلے مقابلہ کرنے والے نے انہیں آکھیا جے ساڑی فوج اندر شامل ہو جان اسی تے دنیا دے قابل ہو سکنے ہیں انہوں نے ایک کام کیتا کہ انہوں دے ساتھی نو پکڑیا بل دے تیل دے ویچ ساڑ دیتا سامنے چڑمڑ ہو کے رہ گیا کہنے لگے عبداللہ بن حذافہ دیکھ لے اے حشر کراں گا عبداللہ بن حذافہ کہندے نے ایمان نہیں چھڑدا حشر جیڑا ہو جائے قبول ہے حشر جیڑا بھی ہو جائے قبول ہے ایمان چھڑدا بولو سارے ایمان چھڑدا حشر جیڑا بھی ہو جائے ایمان چھڑدا تکلیف جیڑی بھی آ جائے ایمان چھڑدا جان پاویں جاوے ایمان چھڑدا نہیں اور جناب علی اس بادشاہ نے کی کیتا وے آ چرخی تے چڑھارے آوے آگ وچ سٹن لگے نے اور حضرت عبداللہ بن حذافہ دیاں اکھاں وچوں آنسو جاری ہو جاندے نے اور بادشاہ سمجھدا عبداللہ ڈر گیا وے ابن حذافہ موت ویکھ کے ڈر گئے نے اور بادشاہ نو کہندے نے ظالمائے نہ سمجھی عبداللہ ڈر گیا وے عبداللہ تے سوچدا پیا وے ایک جان ہے صرف ایک جان ہے ایک جان ہے ایک جان ہے اور میرے انگاگ ویج جان ہوندی اور میرے جوڑ جوڑ ویج دے لوں لوں ویج جان ہوندی اور ساریاں دیاں ساریاں میں نبی تو قربان کر دیندا اور دکھ اس گل دا وے کوئی جان ہے اجے میں جنگ دے میدان وچ حضرت عمارہ بن زیاد نو ویکھاں اور جناب علی اسی دے قریب زخم لگے نے اور صحابہ دے کندھیاں تے ہاتھ رکھ کے نبی دے کول آئے نے اور نبی پاک نے پوچھیا عمارہ خاشاں کی
نے دل اندر تمناواں کی ہیں کوئی آخری خواہش دس دے کی چاہنا میں اور میں تیریاں خواہشاں پوریاں کر دینا وا حضرت جناب علی عمارہ بن زیاد نے صحابیاں دے جناب علی کندیاں تو بازو نیچے اتارے نے کشیدہ ہویا جسم اپنا سر نبی دیاں جدیاں تے رکھ دیں دے نے اور نگاہاں دا جگ کے کہندے نے کملی والے اما بوبا اپنیاں تے خواہشاں بھی ہے نے ساڈیاں تے تمناواں تے آرزواں بھی ہے نے کہ سونیا قدم تیرے ہون تے سر ساڈا ہو جاوے گلستان میں جا کے میں ہر گل کو دیکھا نہ تیری سی رنگت نہ تیری سی بو ہے نکل جائے دم تیرے قدموں کے نیچے نکل جائے دم تیرے قدموں کے نیچے بس یہی خواہش یہی آرزو ہے اللہ پاک نے نبی نو حکم دیتے ہیں پکیاں ہو جاؤ اور صحابہ نو بھی آکھیا تساں بھی پکیاں ہو جاؤ اور صحابہ نے پکیاں ہو کے دس دیتا وے وکھا دیتا وے اور اللہ پاک نے فرمایا فمن آجگا فیہ من بعد ما جاگا اللہ پاک نے نبی پاک نو تلقین کی دیئے کہ محبوبہ یہود و نصارہ دیاں چالاں دے اندر نہیں آنا تے وَمَنِ اتَّبَعَكَ اور اپنے صحابہ نو بھی انہاں دیاں چالاں وچ آن دینا نہیں جتھے نبی پاک دی اللہ نے ذکر کیتا ہے نبی پاک دا نال صحابہ دا کیتا ہے اور کتے اللہ پاک نے غار شور دا واقعہ بیان کیتا وے اِلَّا تَنْصُرُوهُ فَقَدْ نَصَرَهُ اللَّهُ اِذْ أَخْرَجَهُ الَّذِينَ كَفَرُوا ثَانِيَ اثْنَيْنِ اے ہوئی ہے تاں پڑھیا کرنیاں حافظ اللہ شیخوپوری رحمت اللہ علیہ نے اور خلیفہ بلا فضل ابو بکر صدیق بیان کر دیا اور لوگاں نے پکڑ لیا داڑھی شہید کر دی تھی اور پھر بھی صدیق دی صداقت دے نعرے بلند کیتے نے اللہ پاک نے فرمایا اِلَّا تَنْصُرُوهُ فَقَدْ نَصَرَهُ اللَّهُ اِذْ أَخْرَجَهُ الَّذِينَ كَفَرُوا ثَانِيَ اثْنَيْنِ اِذْ هُمَا فِي الْغَارِ اِذْ يَقُولُ لِصَاحِبِهِ لَا تَحْزَنْ إِنَّ اللَّهَ مَعَنَا آپ سب نے قرآن پڑھیا کرنا ثانی اثنین اذ ہما فی الغار اذ یقول لصاحبہ لا تحزن ان اللہ معنا نبی پاک نے جتھے فرمایا نا نبی اور صحابہ غار سور اندر نبی پاک نے فرمایا صدیق غم نہ کر ماشاءاللہ بطل حریت السلام علیکم بطل حریت وکیل صحابہ و اہل بیت حضرت علامہ مولانا ابو بکر صدیق معاویہ صاحب تشریف لائے نے میں صرف چند آیات سنا کے اپنی بات مکمل کردہ جاواں اللہ پاک نے غار سور دا نقشہ بیان کیتا وے اِلَّا تَنْصُرُوهُ فَقَدْ نَصَرَهُ اللَّهُ اِذْ أَخْرَجَهُ الَّذِينَ كَفَرُوا ثَانِيَ اثْنَيْنِ اِذْ هُمَا فِي الْغَارِ اِذْ يَقُولُ لِصَاحِبِهِ لَا تَحْزَنْ إِنَّ اللَّهَ مَعَنَا اللہ پاک دے رسول کہہ رہے ہیں صدیق غم نہ کری جنہیں اللہ میں محمد دے نالے ابو بکر اللہ تیرے بھی نالے جنہیں اللہ نبی دے نالنے میں صحابہ دے نال بھی نے جناب علی جنگ بدر دا موقع دیکھ لو اللہ پاک نے فرمایا یا ایوہ النبی یا ایوہ النبی حسبک اللہ ومن اتبعک من المؤمنین
اللہ پاک نے فرمایا اے محبوبہ غم نہ کری، حسبک اللہ، حسبک اللہ، اللہ تینوں کلا کافی ہے، اللہ تینوں کلا ہی کافی ہے، صرف تانوں ہی کافی نہیں میرے محبوبہ تیرے پیروکاراں تیرے یاراں نوں بھی اللہ کلا ہی کافی ہے، اللہ کلا ہی کافی ہے۔ کتے اللہ پاک نے میرے محبوب نبی دیاں باتاں دے تذکرے کیتے نے، اللہ پاک نے فرمایا یا ایھا المزمل قم اللیل الا قلیلا نصفہ او انقص منہ قلیلا او زد علیہ ورتل القرآن ترتیلا۔ میرے نبی دیاں باتاں دے تذکرے کیتے نے، آئی باتاں کی نے کٹن راتاں مسلے تے کھلوتیاں پیر سج جامل خدا آکھے نہ جاگتنا عبادت ہو جئی ہوئے لکھن دشمن بھی تعریفاں ریاکت ہو جئی ہوئے۔ نبی دیاں باتاں دے تذکرے نے اجے قرآن دیکھا تے میرے نبی دے صحابہ دیاں باتاں دے بھی تذکرے نے۔ اللہ پاک نے فرمایا تتجافا جنوبہم عن المضاجع یدعون ربہم خوفا وطمعا۔ کتے اللہ پاک نے فرمایا والذین یبیتون لربہم سجدا وقیاما۔ کتے اللہ پاک نے فرمایا قد افلح المؤمنون الذین هم فی صلاتہم خاشعون۔ کتے اللہ پاک نے فرمایا الصابرین والصادقین والقانتین والمنفقین والمستغفرین بالاسحار۔ اور کتے اللہ پاک نے فرمایا التائبون العابدون الحامدون السائحون الراکعون الساجدون الآمرون بالمعروف والناہون عن المنکر والحافظون لحدود اللہ وبشر المؤمنین۔ کتے اللہ پاک نے صحابہ تے صحابیات جوڑیاں کٹھیاں بیان کیتیاں نے۔ اللہ پاک نے فرمایا ان المسلمین والمسلمات والمؤمنین والمؤمنات والقانتین والقانتات والصادقین والصادقات والصابرین والصابرات والخاشعین والخاشعات والمتصدقین والمتصدقات والصائمین والصائمات والحافظین فروجہم والحافظات والذاکرین اللہ کثیرا والذاکرات اعد اللہ لہم مغفرتا واجرا عظیما۔ تجلا چہریاں تے فن سے لودا جلوہ نور سیماہم فی وجودا اجالا لا الہ الا ہدا شولا ورکا ہوتے وسجدودا زبان تے ذکر شیری فقراؤدا وظیفہ فد کو روتے وشکرودا ہتھاں وچ فیض بریا ہٹا کن فیکودا جسم وچ زور بریا جاہے دودا اکھاں وچ نیر جاری اکھاں وچ نیر جاری فل یبکوں دی جوندا بروسا فقط ایک سانو لا تکنا تودا۔ آخری گل شیخ آ چکے نے، آخری گل جزاک اللہ خیر، آخری بات اللہ پاک نے جدو ابو لہب نے نبی پاک دی توہین کی تھی
اللہ پاک نے فرمایا تبت یدا ابی لہب و تب، جڑا تیری سونیا توہین کرے او دے ہاتھ ٹوٹ جان، ہلاک ہو جائے۔ نبی دی توہین ہوئی، دفاع کنے کیتا؟ نبی اور، میرا موضوع کی نبی اور صحابہ۔ جدو صحابہ دی توہین کی تھی نا، وَإِذَا قِيلَ لَهُمْ آمِنُوا كَمَا آمَنَ النَّاسُ قَالُوا أَنُؤْمِنُ كَمَا آمَنَ السُّفَهَاءُ أَلَا إِنَّهُمْ هُمُ السُّفَهَاءُ وَلَكِنْ لَا يَعْلَمُونَ۔ جدو اللہ پاک نے آکھیا صحابہ ورگا ایمان لے کے آؤ، صحابہ جیسا ایمان لے آؤ، انہاں آکھیا نعوذ باللہ بے وقوفاں جیسا ایمان لے کے آئیے۔ اللہ پاک نے فرمایا میرے صحابہ نعوذ باللہ بے وقوف نہیں جے، اے آپ بے وقوف نے، اے آپ پاگل نے، اے آپ دیوانے نے۔ صحابہ تے جناب علی ایمان والے نے، ایمان دا معیار تے کسوٹی نے۔ جنہ لفظانہ توہین ہوئی اللہ نے انہاں لفظانہ جواب دیتا۔ آج کوئی کافر کہے تے میرے شیخ تے پابندیاں لگن، شیخ تے پرچے ہون جی تساں کافر نہ کہو، کیوں؟ السلام ابو بکر صدیق دی توہین ہوئے، مسلمان زندہ ہوئے، اہل حدیث دا ایک فضاد زندہ ہوئے، صحابہ دا دفاع نہ کرے، مر جانا چاہیے، مٹ جانا چاہیے، زمین اندر دفن ہو جانا چاہیے۔ صحابہ دا دفاع کرنا تے رب دی سنت ہے، صحابہ دا دفاع کرنا تے رب دی، اور صحابہ تے اونے جڑے نبی تو جدا ہوئے ہی نہیں، نبی تو جدا ہوئے ہی نہیں۔ کیویں؟ اللہ پاک نے فرمایا والضحیٰ واللیل اذا سجا۔ نبی پاک دے بعض دے نزدیک چہرے اور زلفاں دا ذکر ہے۔ اچھا مینوں اے دسو چہرہ پاک نبی دا، نبی پاک دے جسم دا حصہ ہے، نبی پاک دے نال کے جدا ہے؟ بولو سارے بولو، بولو کہ تے جان چھٹنی ہے تے شیخ دا خطاب شروع ہونا ہے۔ نبی پاک دا چہرہ نبی پاک دے جسم دا حصہ ہے، نال کے جدا ہے؟ زلفاں نبی پاک دے جسم دا حصہ نے، نال کے جدا نے؟ ایویں یاد رکھنا صحابہ بھی نبی پاک دے مشن دا بھی حصہ نے، قرآن دا بھی حصہ نے، حدیث دا بھی حصہ نے۔ الیوم اکملت لکم دینکم، صحابہ قرآن دا حصہ ہی نہیں، اسلام دا حصہ نے۔ اسلام نے صحابہ تو بغیر اسلام نہیں۔ اور یاد رکھنا سورج تو شعاواں جدا ہو سکدیاں نے، بھلا چند تو چاندنی جدا ہو سکتی ہے، دو تو سفیدی جدا ہو سکتی ہے، پھلاں تو خوشبو جدا ہو سکتی ہے، اج میں سورج تو شعاواں جدا نہیں ہو سکدیاں، اج میں چند تو چاندنی جدا نہیں ہو سکتی، پھلاں تو خوشبو جدا نہیں ہو سکتی، محمد تو صحابہ جدا نہیں ہو سکتے۔ شاگردی جنہاں نے پیارے دی کیتی، عمر ساری اندر نظارے دے بیتی۔ شروع اندر میں کیا سی نا، صحابی تے بندہ عبادتاں نہ بندا ہی نہیں۔ اسی صحابہ نو بھلا اس تو مننے ہیں؟ میرے شیخ میری گل دی تصدیق کرن گے، صحابہ نو اسی اس تو اعلیٰ درجے نہیں دیندے کہ بڑے نمازی سن، حالانکہ انہاں جتنا نمازی اج ہو ہی نہیں سکتا، انہاں جیسا نمازی ہو ہی نہیں سکتا۔ ہے کوئی کہے کہ میں نبی پاک دے پیچھے نماز پڑھ کے ہاں، انہاں جیسا ہو نہیں سکتا۔ لیکن ساڈی تے محبت ہی اس وجہ نال ہے کہ صحابہ نبی دا دیدار کردے رہے ہیں،
شاگردی جنہاں نے اور پیارے دی کیتی عمر ساری اندر نظارے دے بیتی نظارے دے بیتی اشارے دے بیتی نبی جی دے سونے دوارے تے بیتی نبی دیاں فوجاں کتاراں دے ساتھی اور لیلاں دے ساتھی نہاراں دے ساتھی اور سفر حضرت اج مزاراں دے ساتھی نبی جی دے جنہاں نے فرمان مننے نبی جی دے جنہاں نے فرمان مننے برا اونا نو کہن اقلان دے انے نبی دے صحابہ نو جو یہ میں نو نہیں جی آندھی میں ایک اور سنا جانا نبی جی دے جنہ ٹھیک ہے انہوں نے آندھی سنا دیں نبی جی دے جنہ نے فرمان مننے برا کہن اونانو اقلان دے انے تے نبی دے صحابہ نو جو مندہ بتاسی قسم خدا دی جہنم نو جاسی صحابہ بھی ایمان دا حصہ نے اہل بیت بھی ایمان دا حصہ نے جنہوں پنجتن نال پیار نہیں اور دے کلمے دا اعتبار نہیں جڑا منکر سائیں دے یاراں دا اور جنت دا حقدار نہیں۔ السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ۔